محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا اساں کیتیاں کوششاں ساریاں نی تے جنہ تیرا دروازہ مولا چھڈ دتا اونا جتیاں بازیاں ہاڑیاں نی تے جیرے رستے چ سنت دی مہکے آوے اس رستے تے لنگنا چاہیدا اے تے جیرا سونے نبی دی توہین کرے اونو سولی تے ٹنگنا چاہیدا اے. اچھی بولو اونو سولی تے ٹنگنا چاہیدا اے. پھر میں کیوں نہ ناسنا کے اجازت چاند سونے نبی جیا حسن و جمال کوئی نہ آمینہ دے لال جیا لال کوئی نہ سونے نبی جیا حسن و جمال کوئی نہ آمینہ دے لال جیا لال کوئی نہ. بولے جدو کنا وچ رس گول دا او دی شان وچ رب دا قرآن بولدا او دی شان وچ رب دا قرآن بولدا. منیا پھر وی ظالم ابو جال کوئی نہ آمینہ دے لال جیا لال کوئی نہ سونے نبی جیا حسن و جمال کوئی نہ آمینہ دے لال جیا لال کوئی نہ. او کیویں نب نے کوڑا وچ صفائیاں دتیاں کیویں مٹھی وچ ڈوراں نے گوائیاں دتیاں کیویں مٹھی وچ ڈوراں نے گوائیاں دتیاں. منیا پھر وی ظالم ابو لاب کوئی نہ آمینہ دے لال جیا لال کوئی نہ سونے نبی جیا حسن و جمال کوئی نہ آمینہ دے لال جیا لال کوئی نہ. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا تو گلے میں کرتا پہن لو محمد کی غلامی کا.